3 دن ہویا، 4 دن ہویا، تے اوہ کسے عربی اوہنوں پچھ لیا یا کسے ہور پچھ لیا، کیہنوں پتہ سی، پڑھیا لکھیا۔ کی حال ہے سجنا؟ میں سرما پٹی۔ اچھا سجنو تے پترو تے بھینو، صبح صبح اٹھیا، دکان توں کھولی تے ناشتہ نوشتہ کر کے ہن آ گئے ایدھر سامان لین واسطے۔ ایہہ ویکھو، ایہہ سامان سارا ایہہ پچھے پیا، آٹا اوٹا سارا کجھ، کیونکہ اج اتوار ہے۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ تے اج عوام بڑی ہوندی ہے تے نالے ماشاءاللہ ہر شے ہی بڑی وکدی اتوار والے، کیونکہ عوام گھر ہوندی ہے، چھٹی ہوندی ہے، سارے گھر ہوندے نیں۔ تے نالے کل دے بنائے نیں چاول، جیہڑی چل جھوٹا۔ منجی پہلے ولاگ لایا سی تے منجی چڑھائی سی تے اوہ ہن اج چاول بنا رہے آں نال۔ تے جا کے چاول بنانے آں انشاءاللہ۔ سامان لے کے جانے آں، جا کے رکھنے آں دکان تے۔ فیر بندہ ساڈا بیٹھا ہے، اوہ فیر آپے ویچدا رہے گا انشاءاللہ۔ چلو جا کے تے فیر دلیل ہوندی۔ پتہ ہے، کم پاکستان وچ آئے، نہیں کرنا ہن۔ نہیں، میں نہیں مانتا۔ تے نالے انشاءاللہ دکان اک پانی ویہنے آں، اوہدا حساب کتاب لانے آں۔ پہلاں ہی دکان میں کہندا پا لئی ہے۔ اینا چر باہر نہیں جاندے، جدوں باہر ٹر گئے اوہلے ٹھپ ٹھپ جاں گے ہر شے۔ تے انشاءاللہ پہنچنے آں، پہنچ کے تے فیر تہانوں۔ A few moments later. لو جی سجنو تے مترو تے بیلیو، سودا لے کے سامان تے آ۔ سودا لے کے سامان تے آ، الٹا بول رہے آں۔ تے ایتھے دکان تے آ رہیا سی سامان لے کے سارا، آ گئے تے ہن ایتھے آ کے بیٹھے آں۔ ہن گیا گلدمان روٹی کھان، آؤندا۔ چل جھوٹا۔ تے فیر انشاءاللہ گھر چلنے آں، فیر چاول چوول لیاؤنے، کیہڑے راتی بھیائے نیں مشین تے۔ تہانوں منجی سی پہلے، منجی سکائی سکوئی پنڈوں آندی سی تے اوہ ہن تے اس توں بعد فیر انشاءاللہ ایتھے چاول لیاؤنے آں تے کھانے آں نال تہانوں، تے نالے موج مستی کرنے آں۔ تے اج اتوار ہے تے اج انشاءاللہ ساڈے ویر دا ویاہ ہے تے اج ذرا شغل میلہ لانا ہے۔ اج جا کے اوہنوں اک سرپرائز دینا، سرپرائز دینا ہن جا کے اک اج ڈھول دے نال۔ اج جانا ہے، شام ویلے گھر ہونا، جا کے ڈھول باہر وجانے نیں، ذرا شغل میلہ لانا ہے، دھمال دھمول پاواں گے۔ تے تسی ساڈے نال رہوے، اج انشاءاللہ تہانوں دکھاواں گے، پوری چس کرنی ہے۔ کیا بولا؟ کیا بولا؟ تے کنی دیر اوہدا ویاہ نہیں نا ہوندا، اونی دیر کوئی نہ کوئی شغل میلہ لائی رکھنا کرنا۔ تے انشاءاللہ پہنچنے، ہن آؤندا روٹی کھا کے تے فیر گھر چلنے آں۔ تھوڑا بہتا کم ہے، اوہ کرنے آں تے فیر انشاءاللہ شام ویلے اودھر چلاں گے۔ A few moments later. سودا سودا لیا کے تے آ گیا سی کل۔ کل فیر بڑا کم ہور سی تے چل جھوٹا۔ رکھنے سی چاول چوول، اوہ رکھے رکھے۔ فیر تھک بڑا میں گیا سی، کم کم کر کے فیر میں سوں گیا سی۔ تے تہاڈے نال میں اک گل شیئر کرنی سی، جیہڑی اج کل ساڈے پاکستانی عوام ہے تے اج کل بڑی گل چل رہی ہے، گھم رہی ہے۔ کیویں کل پچھلے دے وچ اک واقعہ آیا، اوہ کہندے نا، کہندا اک پاکستانی گیا باہر سعودی عرب، سعودی عرب جا کے نا تے اوہ سگریٹ اتے نا کوئی لکھیا سی عربی دا، عربی زبان وچ گولڈ لیف۔ تے اوہنوں پھڑے، اوہ کلو کوئی ویہندا سگریٹ دا گل پچھے، اوہنوں پھڑ کے چم کے۔ پاکستانی بس نام دے مسلمان اسی، تے فیر ایہہ ہی کرنا سی۔ اوہنوں پھڑ کے نا، اوہنوں پھڑ کے لا چم کے لا کسے اچی جگہ تے رکھدا ہے۔ اک دن ہویا، دو دن ہویا، تن دن ہویا، چار دن ہویا، تے اوہ کسے عربی اوہنوں پچھ لیا یا کسے ہور پچھ لیا، کیہنوں پتہ سی، پڑھیا لکھیا سی بندہ۔ اوہنے پچھ کے نا تے اوہنوں کہندا، یار، ایہہ کی توں چک کے ایہدے اتے رکھنا رہنا، تینوں کی شے ایہدے نظر آندی پئی؟ کہندا، اوہ پاکستانی سی میرے ورگا، تے کہندا، ایہدے اتے سگریٹ دے اتے نا عربی لکھی اے۔ اوہنے کہیا، او خدا دیا بندیا، او خدا دیا بندیا، کجھ تے ویکھ لے، تینوں نہیں پتہ تے کسے کول پچھ تے لے۔ کتھے آیا لگا ایں، سر تن کے لگا ایں۔ کہندا، ایہدے اتے لکھیا عربی دے وچ گولڈ لیف، کیہنوں توں چم چم کے، بار بار چم چم کے، چم چم کے توں اوہنوں اتے رکھی آؤنا، اتے رکھی آؤنا۔ اوہنوں پہلے سمجھ تے لے، تینوں نہیں پتہ تے کسے کول پچھ لے بھائی۔ نہیں، میں نہیں مانتا۔ ایہہ کی شے وے؟ گولڈ لیف دے اتے بندہ یار آپ تھوڑا جیہا دماغ ہونا چاہیدا اے۔ گولڈ لیف دے اتے کیہڑی عربی لکھی ہوندی اے؟ سگریٹ دے اتے کیہڑی عربی لکھی ہوندی اے؟ مینوں سمجھ نہیں آندی، صحیح گل اے۔ ایہہ ساڈے پاکستانی، اوہ کہندے نیں کتھے لگے نیں، سر سٹ کے لگے نیں، نہ اگے ویہندے نیں، نہ پچھے ویہندے نیں۔ کی ہو گیا، جو وی ہو رہیا، لیکن بس ہون دیو۔ اوہ کہندا نا رانا، جو کہہ دتا، کہہ دتا۔ تو سمجھا؟ ہاں۔ نہیں، تو سمجھا نہیں۔ اوہ حساب اے۔ ہن کل کیہڑا اچھرے واقعہ ہویا، اچھرے واقعہ ایہہ ہویا، اوہ اک عورت سی، اوہنے باہروں عبایا آندا سی، مطلب آہ کیہڑا برقع پان والا، آہ کیہڑے عورتاں برقع پاندیاں اتے کپڑے دے، اوہنے عبایا آندا سی تے اوہنے اوہ پا کے تے باہر نکلی بازار وچ، مطلب بازار گئی کوئی سامان سمون لین، تے اوہ ساڈے ورگے جاہل انسان کیہڑے، اوہنوں پھڑ لیا، اوہنوں آل چفیرے اوہدے ہو گئے نیں، اوہنوں مارن واسطے۔ اوہدے اتے کی لکھیا عربی دے وچ؟ حلوہ۔ عربی چ حلوہ لکھیا ہویا۔ ٹھیک اے، بس ایہہ چواں پاسے ہر چیز تے حلوہ لکھیا اے اتے۔ تے لیکن اوہ ساڈے پاکستانی اوہ ایہہ ای سمجھ گئے نیں، ایہہ عربی لکھی اے۔ تے عربی اوہ کیہڑے ساڈے ورگے جاہل نیں نا، کیہنوں کوئی شے دا پتہ نہیں اے۔ اوہ بس کہندے پئے نیں نام دے مسلمان اسی رہ گئے آں۔ اوہ پہلے اللہ دے بندے اوہنوں سمجھ تے لو کی لکھیا یا کی حساب اے یا کی ہوندا۔ اوہ یقین کرو، اوہ پولیس والے نہ پہنچدے۔ اوہ کسے اللہ دے بندے نے، اوہ کیہنوں دماغ، کیہنوں کوئی عقل آئی اے، اوہنے اوہنوں، اوہ غریب نوں اپنی دکان وچ واڑ لیا، تاکہ کیہڑے باہر جاہل کھلوتے نیں، درندے کھلوتے نیں، ایہہ ایہنوں مار ای نہ دین۔ تے اوہ پولیس والیاں دی مہربانی اے۔ ساڈے پولیس والے وی تہانوں پتہ ای اے فیر۔ اوہ کوئی کم کرنا ہووے نا تے بس 20 روپے ہتھ تے پھڑا دیو نا تے بس تہاڈا کم۔ چل جھوٹا۔ انج ای اے۔ تے رشوت لینے والا اور رشوت دینے والا دونوں جہنمی اے۔ تے اوہ پولیس والے آ گئے نیں، تے پولیس والے آ کے تے اوہنوں پھڑ پھڑ لیا۔ لیڈی پولیس والی آئی سی افسر، اوہنے آ کے بچایا بچویا۔ نال کانسٹیبل سی میل، اوہناں آ کے پچھے پچھے عوام نوں کیتا تے اوہناں کہیا، "ایہدا کی مطلب اے؟" اوہناں دسیا تے فیر سر سٹ کے بھج گئے نیں۔ حلوہ دا مطلب اے، حلوہ اتے لکھیا سی، اوہ میں انشاءاللہ پکچر لاواں گا، تہانوں دکھاواں گا وی۔ حلوہ اتے لکھیا چواں پاسے حلوہ۔ تے اوہدا مطلب اے حسین، خوبصورت، مٹھا، ایہہ اوہدا مطلب اے۔ لیکن ساڈے پاکستانی بس ایہہ سمجھ گیا سی، ایہہ اتے عربی لکھی اے، ایہہ بے ادبی کر رہی اے۔ او میں یقین کرو، اینے میسج ویکھے نا، اینے ویکھے نا، لوکی پتہ نہیں اوہدے تے لعنتاں بھیج رہے نیں۔ او لیکن بھاویں لعنتاں اوہناں دے مڑ کے آپے ای اتے آ رہیاں نیں۔ اوہدا تاں کی مطلب اے؟ اوہ عربی اوتھے پاندے نیں اوہ والے۔ بایا عربی پاندے نیں۔ او خدا دا ناں جے، او خدا دا ناں جے۔ ساڈے پاکستانیو، پاکستانیو، تھوڑا جیہا نا عقل نوں ہتھ مار لو، تھوڑا جیہا عقل نوں ہتھ مار لو تے پڑھ لو، پڑھ لو۔ اوہ کہندے نا، ایہناں کولوں علم حاصل کر لو۔ إياك نعبد، إياك نستعين دے بعد کنجر خانہ نہیں آندا، اهدنا الصراط المستقيم آندا اے، تاکہ تسی سدھے رستے تے۔ تے ایہہ ساڈے کیہڑے کنے وی جاہل نیں، إياك نعبد، إياك نستعين دے بعد کنجر خانہ ہون لگ پیندا اے۔ تے ایسا کنجر خانہ ہوندا اے، فیر ایسا کنجر خانہ ہوندا اے، اوہی ساڈے کیہڑے جاہل حکمران نیں، اوہی ویہندے پئے ہوندے نیں۔ اوہناں نوں اینا پتہ ہونا چاہیدا، اوہناں دے گھر وی ماں بھیناں ہے نیں، لیکن ایہہ کسے نوں نہیں پتہ۔ بس ایہہ پتہ اے، اسی جا کے جلسے کرنا اے، ایہہ کرنا، اوہ کرنا اے۔ تے سپورٹ اینی کردے نیں عوام، اینی ایہہ جاہل حکمراناں نوں کردے نیں، اینی اللہ دی قسم اے، ایہہ اپنے حقوق واسطے نکلن نا، تے اج نوں ایہہ پچھے قوم، ایہہ جیہڑی ساڈی پاکستانی قوم اے نا، پچھے نہ رہندی، بلکہ سب توں اتے جاندی اے، ترقی کردی۔ ایہہ ساڈا پاکستان وی ترقی کر جاندا۔ لیکن ایہہ ساڈے چ نا اینی عقل نہیں اے۔ ساڈی عقل وچ اوہلے ای آندی اے کہ لو پچھوں ٹھڈا کراندے نا تن کے، چل بہہ، کتھوں نکلیا، چل بہہ اوتھے ای۔ تے فیر ایتھے آندی اے ایہناں نوں، ایہناں نوں فیر ای آندی اے عقل۔ کوئی نہیں، خیر، کیہڑے اسی ذرا لمے ڈونگھے ٹر گئے آں۔ تے میں تے ایہہ کہنا واں، علم حاصل کر لوو دنیا توں لے کے نا، تے ماں دی گود توں لے کے نا تے قبر تک علم حاصل کرو، تاکہ تہانوں دنیا تے رہن دا سلیقہ پتہ لگ جائے، دنیا تے رہن دا تہانوں پتہ لگ جائے اسی دنیا تے کیویں رہنا اے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تم میں سے بہترین شخص وہ ہے جو دوسروں کے لیے فائدہ مند ہے۔ ٹھیک اے، تے سانوں وی کوئی سبق حاصل کرنا چاہیدا۔ تے ایہہ نہیں سر سٹ کے بس لگ جاؤ۔ نہیں، میں نہیں مانتا۔ جتھے مرضی لگے رہوو، نہ اگے ویکھو، نہ پچھے ویکھو، بس نہ اتوں ویکھو، نہ تھلے، بس لگ جاؤ۔ عوام لگی، اسی وی لگ گئے۔ عوام جہنم وچ جائے گی، تسی جہنم جاؤ گے۔ تے اج دا ولاگ ساڈا ایتھے ختم ہوندا اے۔ تے ساڈے چینل نوں سبسکرائب کریا جے، لائک کریا جے تے شیئر کریا جے۔ اوکے، کل انشاءاللہ تہانوں اک نویں ولاگ دے نال ملاں گے۔ تے یار، ساڈے چینل نوں سبسکرائب کر دیا کرو، لائک کر دیا کرو، شیئر وی کر دیا کرو۔ امید کرنا تسی میرا ولاگ تہانوں پسند آیا ہووے گا۔ تے اگر کوئی غلطی کوتاہی ہو گئی اے تے معاف کر دیا جے۔ اوکے۔